سامنے میرے مصطفیٰ بھی آن گے، اپنا دیدار بھی کھڑے ہون گے، اسی اپنی شکل بھی اللہ دے سامنے لے کے جانیا نے۔ رب العالمین دے محبوب پیغمبر علی صلوات و سلام فرما دے نے، تواڈے وچوں بہترین انسان او انسان جے جڑا جہنم دی آگ تو بچ گیا تے جنت دے وچ داخل ہو گیا۔ سمجھ لو بندہ کامیاب ہو گیا، جے کامیاب دنیا داری دے اندر کامیابی نہیں، صبح کماؤ شام کماؤ ساری زندگی کما دے رہو، تہانوں اینی کامیابی نہیں مل سکتی جے ہر ویلے کاروبار دے اندر ہی بچے رہو گے۔ انہاں نال کامیابیاں نہیں دے، کامیابی پتا ہے کتنا نال ہے، جدو اللہ رب العالمین دی عدالت لگی ہوئے گی ہر بندہ ہی پریشان ہوئے گا، ربی نفسی دا حالت ہوئے گا، ہر بندہ رب نو پکارتا ہوئے گا، ہائے اللہ میرا حساب جلدی لیا جائے گا، ہائے اللہ میرا حساب و کتاب دے نرمیاں ہو جان۔ اللہ نے پاک پیغمبر علیہ السلام تو سلام میں فرمایا ہے، جانتے ہو ویلا کتنا سخت ہوئے گا، جانتے ہو وقت کتنا سخت ہوئے گا، اور اللہ دا قرآن کہندا ہے سامنے
اندر
سارے نے سارے نے مر جانا ہے، اے بے چار مچھاں نوں واٹر چڑھ دے، اسی اپنے آپ نوں بہادر درے سمجھنے ہیں۔ او اللہ دا قران کی کہندا ہے، اللہ فرماتا ہے کہ اذا السماء برباد ہو جانا ہے۔ اوے اللہ دے پاک
نبی پاک علیہ الصلوۃ والسلام ساری زندگی دے اندر استغفر اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ہر وقت رب دے کول ڈرتے سن۔ حدیث پاک بخاری شریف دے اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میں اللہ دا ایسا بندہ ہاں، ایسا رسول ہاں، ایسا پیغمبر ہاں، میں ایک دن دے اندر رب دے کول 100 مرتبہ استغفار کرنا۔ اسی گناہگار بھی ہو کے، سیاہگار بھی ہو کے، پیغمبر ہو کے، اور جس پیغمبر دی شان اتنی اعلی جے آسمان دے جائے رب پورے فرق سجا دے وے، او پیغمبر جے نبی علیہ الصلوۃ والسلام دی شان وے کیسا پیغمبر ہے، اللہ نے انیاں عظمت عطا کر چھڑیاں نے، رب العالمین نے پوری جنت دا مالک بنا چھڑیا ہے، تے پھر بھی رب دے کول ڈرنے پے۔ سانوں تو پتہ ہی کوئی نہیں، اسی جنت جانا بھی ہے نہیں جانا، ایویں اسی تھاپی مار کے نہ 5 نمازاں پڑھیاں ہیں، میں 5 نمازاں پڑھیا نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان بھی بڑی، اللہ مقام بھی بڑا، اللہ بات بھی بڑی، اللہ نبی پاک دی بات تے عمل کرے گا سونیا زندگی سنور جائے گی، نبی پاک دی سیرت تے عمل کرے گا زندگی سنور جائے گی، نبی پاک رنگی صورت بنائے گا تے زندگی سنور جائے گی۔ آ تن میں تینوں نبی پاک دی شان سنا دیاں، چند شعر سن کے میں تینوں اپنے پیغمبر دی شان دا قصہ ہی سنا دینا وا۔ سب نام پیارے لگتے نے ہے وکرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم، سب نام پیارے لگتے نے ہے وکرا نام محمد دا، اے دنیا تے اللہ دے بعد دنیا تے رہنے، نبی پاک اللہ دے رو رہے، گڑ گڑا رہنے،
پاک نو بھلا چھڑے آئینا تنہوں نبی پاک کی محبت ہی بن گئی ہے آج تو دنیا دے در آتے موقع بھلا چھڑے آئے تنہوں یہ فکر ہی کولی کہ میں نبی پاک دے سامنے جانا ہے اور صحیح مسلم کے اندر حدیث موجود ہے نبی پاک علیہ السلام فرمانے لے قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا میں اللہ رب العالمین دی عدالت دے اندر ہوں گا میں عرش دے سائے دے قریب کھڑا ہوں گا اج کر کے عرش دے قریب ہی کھڑا ہوں گا ایدے حساب و کتاب ہو رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کہندے نے میں اج کر کے سجدے دے اندر بیٹھ جاواں گا اللہ دے سامنے سجدے دے اندر بیٹھ جاواں گا اللہ فرمان کے سونے محبوبا اپنا سر اٹھاؤنا کی چاہتے ہو کی لینا چاہتے ہو اللہ جی میں تا سر اٹھاواں گا میرے نال وعدہ کرو میری امت نو جنت دے ہوگے نبی پاک فرماتے ہیں میں انہی دے سر نہیں چلتا گا جنی دیر تک رب میری امت نو جنت دے اندر نہیں بھیجے گا کڈا سونا پیغمبر ہے ہر نبی نے اپنی اپنی امت نو چھوڑ دیتا ہے اللہ میاں اینوں تو ہی سنبھال ساڈی پر عذاب دے ساڈی پر پتھر پر صاف ساڈی پر انہاں نوں پانی دے گھوتے دے اللہ میرے کول ود گئی قوم اے تاں تو جانے تے تیرا کم جانے اسی نہیں اندے کوئی سفارش کر دے میرے مصطفی علیہ الصلوۃ والسلام نے آپ نے اعلان نے کیا میں قیامت والے دن بھی انشاءاللہ میں اللہ دے سامنے سجدے اندر پہ جاواں گا میں انی دیر تک سر نہیں چکنا جتنی دیر تک اللہ کہے گا محمد دا کر کو کا کلام اوئے میرے محبوبا میں جڑا تینا والا کیتا ہے میں پورا کر کے دکھاواں گا چل جا جویں تو کہندا میں اوویں ہو کر دیاں گا سونے تو راضی ہو جا جویں چاہے کر دیاں گا اللہ نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے میں اونی دیر تک سر چکنا ہی نہیں جتنی دیر تک میری ساری دی ساری امت جنت نہ جائے ایتھے بھی بس کوئی نہیں ہم سنیا جائے کہ یہی حدیث ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمانے ہیں میں پھر سجدے دے اندر سر رکھ لیاں گا اللہ میاں اے تے گئے چلے نے ہن جڑے جہنم اندر گیا نے وہ بھی کٹ گیا جڑے جڑے جہنم اندر گیا نے وہ بھی لے گیا خدا نے میں کہہ رہے سونے میں ابو بس سارا چل رہا ہے اس کو بھی کٹ گیا وہ بھی لے کے آ جاندے ہیں اللہ رب العالمین او سارے جہنم اندر جڑے جان گے سزا بھگتن گے اپنا اپنا جڑا گناہ کیتا ہے وہ دی سزا لے کے جنی دیر تک سزا ملتی رہے گی پاک علیہ السلام فرما دے اپنا جہنم دے اندر کھڑ کے پھر بھی جنت دے دیں گے جاؤ میرے مصطفی علیہ السلام دا فرمان ہے ساڈے نال محبت کرو گے تے بیڑے